ایک او شیر علی دا تو دشمن سجے کھپے 360 جاتیر بدن بچے غازی عباس نوجے خیمے بچے بولی زینب تغیر عباس نصبے ایسی پانی پی پی رجے سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین بھئی اندر والے بھی باہر والے بھی کوئی دیکھنا دیکھے حسین کا نانا آج پہ دیکھنا محبت اہل بیت کا ثبوت دے لو ہاتھ بھی نہ اٹھائے تو پھر کتنے اٹھانے تو یار میرے واسطے نہیں حسین کی سلامی پیش کرو سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین بوجھ پا دیو سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین کلمے پہ وارثانو سادہ سلام ہوئے کلمے پہ وارثانو سادہ سلام ہوئے جلت پہ مالکانو سادہ شاہ است حسین بادشاہ است حسین دی است حسین دین پناہ است حسین سرداد نداد دست سر دست یزید حقہ کے بنا لا الہ است حسین کلمے دیوار سانو سادہ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا سيدي يا نور الله میرا حسین باغ نبوت کا پھول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے
بطول ہے حیدر کے اس میں جان ہے خون بطول ہے اور جس کے لیے یزید نے اتنے ظلم کیے وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے اور اہل بیت اطہار دی محبت جیڑی ہے نا اے جنت دی ضمانت ہے اور اہل بیت دا بغض بندے نو جہنم میں چلا کے جائے گا تو اسی الحمدللہ اہل بیت اطہار دے نال پیار کرنے ہیں تو اے ساڑی جنت دی سند ہے ساڑے کول الحمدللہ اہل بیت سے پیار سند ہے بہشت کی میں حدیث پاک تو کل بھی سنائی سی رات محفل دے اندر المستدرک للحاکم دے اندر ہے بندہ جڑا مرضی عبادت گزار ہوئے روزے دی حالت وچ ہوئے باوضو ہوئے خانہ کعبہ دے سین وچ ہوئے خانہ کعبہ وال منہ کردہ نماز پڑھے اور اوتھے مر جائے نبی پاک فرماندے نے اگر میری آل دا بغض او دے سینے وچ او جہنم وچ جائے گا اوتھے مرن دے باوجود بھی او جنت وچ جا سکدا نہیں عبادت فضول ضائع کیونکہ اہل بیت دا پیار نہیں تے پیار ہی تے جنت دی ضمانت ہے اہل بیت سے پیار سند ہے بہشت کی بے حب اہل بیت عبادت فضول ہے بے حب اہل بیت عبادت فضول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے حیدر کے اس میں جان ہے خون بطول ہے اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دولہا باعث ارض و سما حبیب خدا جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب الاحترام بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ حضرات زیوکار آج دا دن بڑا عظیم دن ہے یوم عاشورہ 10 محرم الحرام شریف 1448 سن ہجری بمطابق 26 جون 2026 دا خطبہ جمعہ آپ احباب سماعت فرما رہے ہو
محرم الحرام شریف کی 10 تاریخ بڑی عظمت والی ہے، بڑی شان والی ہے، اور آج اللہ نے یہ 10 محرم دا دن جمعے دے نال سانو نسبت دے نال عطا فرمایا ہے، تو آج دا دن دگنی عظمت والا ہو گیا ہے۔ ایک تے یوم عاشور ہے اور دوسرا جمعۃ المبارک ہے۔ حضرات ذی وقار آج دا دن اہل بیت اطہار دے اوتے اور ظلم و ستم دی داستان قائم کیتی گئی جدی تا قیامت مثال نہیں مل سکتی، اور صبر اور استقامت دی بھی او مثال قائم اہل بیت اطہار نے کیتی جدی مثال بھی کائنات وچ کوئی نہیں مل سکتی۔ حضرات ذی وقار یزید اپنے ولوں اہل بیت اطہار دا خون بہا کے اپنے آپ نو کامیاب سمجھیا، لیکن خدا دی عزت دی قسم یزید حسین دا سر قلم کر کے بھی ہار گیا، اور سر تن تو جدا کر کے بھی ہار گیا، اور حسین سر کٹا کے بھی جت گیا۔ ایک پل کی تھی بس حکومت یزید کی، صدیاں حسین کی۔ 15ویں صدی جا رہی ہے، 15ویں صدی جا رہی ہے، تے آج بھی حسین پہ ہوندی ہے، آج بھی حسین دا نام لین تے اسی فخر محسوس کرنے ہیں۔ صدیاں حسین کی ہیں، زمانہ حسین کی۔ حضرات ذی وقار اے اہل بیت اطہار اونے جنہاں نے اج دا دن ایہو ہی ٹائم سی، ایہو ویلا سی دوپہر دا، جدوں اہل بیت رسول دے ننے پھل اپنے نانے دے دین تو قربان ہو رہے سن۔ غازی عباس علمدار جیسے وفادار بھائی ویر حسین تو قربان ہو رہے سن۔ حضرات ذی وقار پاک باز میرے آقا علیہ السلام دیاں شہزادیاں، اہل بیت اطہار دیاں پاک بیبیاں، با حیا با پردہ بیبیاں خیمیاں دے وچ اپنے ننے پھلاں نو اس دنیا تو جاندیاں ویکھ رہیاں سن، اپنے ویراں نو قربان ہوندیاں ویکھ رہیاں سن، حسین ورگے امام نو قربان ہوندیاں ویکھ رہیاں سن۔ سوچو کیسا کرب دا ویلا ہوے گا، اس وقت وہ کیسے پہاڑ انہاں دے دلاں دے اوتے ٹوٹ دے ہون گے جدوں انہاں دی آنکھاں دے سامنے جتنے بھی مرد انہاں دے نال آئے سن، انہاں دی پروٹیکشن دے واسطے، انہاں دی حفاظت دے واسطے، حضرات ذی وقار ایک کر کے سارے نانے دے دین تو قربان ہو گئے۔ میرے آقا علیہ السلام دے غلاموں بڑا ہی اے اوکھا ویلا ہے اور بڑا دردناک لمحات نے، اے ویلے نو ذرا تصور کرو۔ اج میں تے تسی مسجد وچ بیٹھ کے انہاں پکھیاں دے تھلے بیٹھ کے اگر دین اسلام دی گل کر رہے ہیں یا سن رہے ہیں، خدا دی قسم اے کربلا دے وچ حسین دیاں دتیاں قربانیاں دا صدقہ ہے۔ اج بھی ممبراں دے اوتے قرآن پڑھیا جا رہا ہے، مصلیاں تے کھلو کے قرآن پڑھیا جا رہا ہے، تے حسین دے اس قرآن پڑھن دا صدقہ ہے جو حسین نے سر کٹا کے نیزے دی نوک تے سنا چھڑیا، اسے قرآن دا صدقہ ہے آج جو کچھ بھی دین اسلام دا پرچار کیتا جا رہا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا حسین منی و انا من الحسین، آکھیا میں حسین وچوں ہاں تے حسین میرے وچوں، حسین میرے وچوں تے میں حسین وچوں۔ آج تک یہ اصول نہیں ویکھیا کہ نانا آکھے کہ میں دوترے وچوں ہاں، اے اصول تے ہے کہ دوترا نانے وچوں ہوندا ہے، دوترا نانے دے وچوں ہوندا ہے، لیکن نانا دوترے وچوں کیویں ہو سکدا ہے؟ یہ اصول دی سمجھ نہیں سی ہوندی، لیکن جدوں کربلا دا میدان آیا تے پھر پتہ لگیا۔ یہ حدیث پاک دی تفسیر پھر امام حسین نے کربلا وچ کر کے دسی۔ حضرات ذی وقار فرمایا کہ جدوں میرے آقا علیہ السلام دے گھر وچ امام حسین پیدا ہو کے آئے تو فرمایا حسین میرے وچوں ہے۔ جدو حسین دنیا تے سیدہ فاطمہ دی گودی دے وچ آیا آکھیا حسین میرے وچوں ہے۔ جدو کربلا دے منظر پیش آیا اور حسین نے پورا گھرانہ دین نو بچان واسطے قربان کیتا، ہن اس کربلا دے میدان تو لے کے قیامت تک فرمایا مصطفیٰ حسین وچوں، کیونکہ ہن ان بچان والا دین اسلام نو جنہیں بچایا ہے اور تا قیامت دین اسلام دا پرچم بلند ہوندا رہنا ہے، اے بچان والا، اے دی بقا رکھن والا اے حسین ابن علی۔ آقا فرمایا اللہ اکبر، یا رسول اللہ۔
حضرات زوکار اللہ تعالیٰ بزرگاں نو سلامت رکھے بڑی محبت کر دینے اہل بیت دے نال بڑی محبت نہ سن دینے حضرات زوکار فرمایا کہ میں حسین وچوں تے حسین میرے وچوں ایک کربلا دے منظر نے دسیا کہ نانا دوترے وچوں کیویں ہویا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں الحمدللہ آج اسی حسین دا ذکر کرن واسطے بیٹھے ہیں اور سارے حسینی بیٹھے ہیں سارے حسینی بیٹھے ہیں ساڈا دل بھی حسین دے نال ساڈی جان بھی حسین دے واسطے بھی اس واسطے میں تو کہنا مان میرا دل بھی حسینی ہے میری جان بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی جیڑا جیڑا حسینی مل کے بولے آج دا دن امام حسین خراج عقیدت پیش کرنے واسطے بیٹھے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی حسینی ہے رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے رونق جڑی لگی ہے اور لگ دی ہے مسجداں دے اندر جمعے والے دن محافل دے وچ نمازاں دے اندر اے جڑی رونق لگ دی ہے شبیر دے صدقے حسین دے صدقے رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے منبر بھی کوئی یزیدی اس منبر تے نہیں بیٹھ سکتا جیڑا آکھے یزید شہزادہ ہے انہوں لتر مار کے منبر تے لانا چاہیے ہے جیڑا آکھے یزید بھی حق تے سی انہوں لتر مار کے لانا چاہیے ہے کیوں منبر بھی حسینی ہے آزاد بھی حسینی ہے یہ منبر بھی حسینی ہے آزاد بھی حسینی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے الحمد کہ اپنا تو ایمان بھی جگ دنیا تے لج پالی دی تصویر دا نام حسین جس کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین در اصل سلامتی دنیا وچ تشہیر دا نام حسین میں کیوں نہ فارس فخر کرا میں کیوں نہ وارث فخر کرا او میرے پیر دا نام حسین یہ دل بھی حسینی ہے یہ جان بھی گونج پا کے پڑھو الحمد کہ اپنا تو ایمان بھی
آوے تو اچھا بولو سبحان اللہ۔ میرے آقا علیہ السلام دے غلامو حسنین کون حسین؟ ایک دن نبی پاک علیہ السلام ہے جڑا پیار پہ کرنے ہاں اے نہ سوچا جے ساڑا پیار ضائع جانا ہے، ساڑا ذکر ضائع جانا ہے۔ مدینے والا ویکھ رہا ہے کہ جڑا حسین نہ پیار دا اظہار کرے، مدینے والا پتہ کینج پیار کردا ہے۔ ایک دن نبی پاک نہ ٹردے جا رہے رستے وچ بچے پہ کھیڑ دے سن۔ نبی پاک علیہ السلام نے انہاں بچیاں وال ویکھیا تے وچوں ایک بچے نو پھڑ کے نبی پاک علیہ السلام نے اس بچے نو بوسہ دیتا تے پیار کیتا۔ بہت سارے بچے سن جنہاں وچوں ایک بچے دے نال میرے آقا علیہ السلام نے انہوں بچے نو پھڑ کے پیار کیتا۔ صحابہ کرام نے آکھیا یا رسول اللہ اے بچے نہ پیار کیوں پہ کر دے ہو؟ انہیں بچے پہ کھیڑ دے نے، تسی اس بچے نہ پیار کیوں کیتا ہے؟ انہوں کیوں بکھریا کیتا ہے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا غلامو اس بچے نال پیار اس واسطے پیا کرنا وا، ایک دن میں اپنے حسین پتر دے پیچھے پیچھے پیا ٹرنا وا، فرماندے نے اگے میرا حسین جا رہا ہے، اس حسین دے پیچھے بچہ ٹردا جا رہا ہے، اس بچے دے پیچھے میں پیا ٹردا جانا سا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا میں بچے دے ول ویکھنا پیا وا، او جتھے میرا حسین پیار رکھدا ہے، جتھے میرا حسین پیار رکھدا اس پیر دی مٹی نو پھڑ کے اس پیر دی مٹی دے بوسے لاؤں۔ میرے حسین دے پیراں دے نال لگن والی مٹی نو چومدا ہے۔ میرے حسین نہ پیار کیتا ہے اس واسطے مینوں اے دے نال بڑا پیار ہے۔ میرے آقا نے پیار کر کے دسیا دنیا والیاں نو کہ جیڑا میرے حسین نہ پیار کرے مصطفیٰ او دے نال پیار کردا ہے۔ اس واسطے کہنے ہیں خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، خیر البشر کی آنکھ کا تارا حسین ہے، زہرا کا دل آرام دلارا حسین ہے، حیدر کا دل آرام دلارا، اور ہر دور میں حسین ضرورت ہے وقت کی، ہر دور حسین ضرورت ہے۔ کوئی دور ایسا نہیں جدے وچ حسین دی لوڑ نہ ہوے، تے حسین ہوے ہر بندہ کہندا میرا ہے، حسین میرا ہے، حسین میرا ہے، ہر بندہ حسین نو اپنا کہن دی کوشش کردا ہے۔ واہ حسین ہر دور میں حسین ضرورت ہے وقت کی، ہر قوم کہہ رہے ہیں ہمارا حسین ہے، کیا بات ہے حسین دی، ہر قوم کہہ رہے ہیں ہمارا حسین ہے، خیر بشر کی آنکھ کا تارا۔ میرے آقا علیہ السلام دے غلاموں، امام حسین رضی اللہ تعالی عنہ او ہستی بالا وقار نے ایک دن نبی پاک علیہ السلام اپنے پتر حسن نو بٹھایا تے حسین نو بٹھایا تے میرے آقا علیہ السلام نے فرمایا پترو ذرا آپس وچ کشتی تے کرو۔ نبی پاک بچپن میں کشتی کرواندے سن، پہلوان بنانا ہے تاکہ جنگاں کرنیاں اے بہادر بنن، اے جنگجو بنن، اگر کافرانہ لڑن دی لوڑ پوے تے بچپن تو تربیت کیتی جا رہی ہے۔ حضرات زیوکار امام حسن وڈا پتر ہے، حسین علی دا چھوٹا پتر ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا شہزادے کشتی کرو، ہن امام حسن تے حسین نے آپس وچ نہ کشتی کرنی شروع کیتی تے نبی پاک علیہ السلام نے تھوڑی دیر کھلو کے نا امام حسن نو دا دسیا۔ آقا علیہ السلام فرماندے نے حسن
ਪੁੱਤਰ ਇੰਜ ਕਰਕੇ ਹੁਸੈਨ ਨੂੰ ਇੰਜ ਕਰਕੇ ਫੜ हसन हुसैन ਨੂੰ ਇੰਜ ਕਰਕੇ ਇੱਥੋਂ ਫੜ ਸੈਯਦਾ ਜ਼ਹਰਾ ਪਾਕ ਕੋਲ ਮੌਜੂਦ ਨੇ ਤੇ ਮਾਂ ਦਾ ਦਿਲ ਬੜਾ ਨਰਮ ਹੁੰਦਾ ਤੇ ਮਾਂ ਜ਼ਹਰਾ ਫਾਤਿਮਾ ਵਰਗੀ ਹੋਵੇ हजरत ज़िवाकार सैयदा ज़हरा पाक ने अर्ज़ की कि बाबा जान मैनू तुहाडे इस कुलिये दी ते उसूल दी समझ नहीं आई हसन वड्डा है हुसैन छोटा है तुहानू चाहिदा सी हुसैन नू दसो हुसैन नू दा दसना चाहिदा सी तुसी हसन नू दा पे दसदे हो हजरत ज़िवाकार जुमला सुनोगे ते तारा बजाओगे मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया ऐ मेरी बेटी फातिमा जो मैं पे वेखना वा ओ तू नहीं वेखदी पई जो मैं पे सुनना वा ओ तू नहीं पई सुनदी बाबा जान की पे सुनदे हो की पे वेखदे हो मेरे आका ने फरमाया तू की समझनी है हसन नू मैं दा पे दसना हुसैन नू कोई दा नहीं पे दसदा ज़हरा पाक ने अर्ज़ कीती बाबा जान कहना की चाहते हो मेरे आका फरमाया सुन मेरी बेटी फातिमा हसन नू दा मैं पे दसना हुसैन नू दा अल्लाह दा जिब्रील पे दसदा जिंदाबाद मुर्दाबाद मुर्दाबाद तवज्जो है वे आका फरमाया हसन नू मैं पे दसना हुसैन एडियां शानां वाला है इनू जिबरील नू दसन वास्ते भेजा अल्लाह ने हर शैद को हद होंदी बेहद हुसैन अलिफ तो लाके वन्नास पढ़ी ओ कुरान दाना हुसैन कायनात दनाज मोहम्मद ते मोहम्मद दा नाज हुसैन सानू दसो नबी दे सजदे में साडी असल नमाज हुसैन इस्लाम नमाज में पढ़ते सन ते इमाम हुसैन दा बचपन दा आलम है सजदे विच आके हजूर सजदे विच सिर रखया ते हुसैन कंधियां ते बैठ गया इमाम हुसैन कंधियां ते बैठ गए अज साडा पुत्र कोई लागे आवे ते दुत्कार के थल्ले उतार देने आ ना पुत्रा ना बड़ा प्यार हुंदा है नमाज दे वेले पुत्र लागे नहीं आउंदा हुसैन कितनी शान वाला है नमाज पढ़न वाला नबियां दा इमाम है सजदे में सिर रखे ते इमाम हुसैन नबी पाक दे नाना जान दे कंधियां ते आके सवार हो गए प्यार देखो मुस्तफा करीम दा मेरे आका सजदे नू लम्मा कर दिता हुसैन जदों दिल करे उतर जाए जदों दिल करे हुसैन आपे उतरे 72 तस्बीहां मेरे आका अलैहिस्सलाम ने पढ़ लियां हुसैन आप थल्ले आया ते मेरे आका ने सर उठाया एदा नक्शा शायर बयान करदा है सानू दसो नबी दे सजदे में साडी असल नमाज हुसैन हज़रात ज़िवाकार मेरे आका अलैहिस्सलाम दे अल्लाह
یا علی توجہ ہے جی حضرات زیوکار اگر میں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی شان بیان کردا رہا تے سارا وقت گزر جانا ہے لیکن چونکہ اج 10 محرم دا دن ہے کربلا دے میدان وچ میں تانوں لے کے آنا چاہنا وا کربلا دے میدان وچ بڑیاں نے اپنی قربانیاں پیش کیتیاں وقت دے دامن وچ انی گنجائش نہیں ایک نشست وچ پورا واقعہ کربلا بیان کیتا جائے یا شہادتاں نو بیان کیتا جائے سب نے اپنی اپنی قربانی پیش کیتی تے عظیم قربانی لیکن جنج دی قربانی غازی عباس نے پیش کیتی ہے غازی عباس نال خدا دی قسم بڑا پیار ہے انہیں پرا ہون دی مثال قائم کر دیتی ہے کہ ویر ویراں تو قربان کے جندے نے آج دے ویراں واسطے بڑا بڑا درس ہے کربلا دے میدان وچ حضرت غازی عباس دا میرا دل کردا ہے میں کچھ سیرت آپ دی پیدائش تو لے کے تے کربلا دے میدان تک اس مختصر جے وقت دے اندر غازی عباس دی سیرت تانوں سناواں جڑا سننا چاہندا اونچا بولو ذرا سبحان اللہ میرے آقا علیہ السلام دے علماء غازی عباس کون ہے اے جویں حسین علی دا پتر ہے عباس بھی علی دا خون ہے اے بھی علی دا بیٹا ہے حضرت سیدہ طیبہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا آپ دے نال مولا علی پاک دا نکاح ہویا جنی دیر تک سیدہ زہرا پاک زندہ رہیاں نے مولا علی نے کسی دوسری عورت دے نال نکاح نہیں فرمایا جدوں موت دا وقت مقرر ہے اجل پہنچی حضرت سیدہ زہرا پاک دا وصال پر ملال ہویا تقریباً 10 سال تک دا عرصہ طویل عرصہ گزر گیا علی پاک نے نکاح نہیں فرمایا گھر دے وچ پتر حسن بھی حسین ہے دو بیٹیاں ایک دا نام زینب اور ام کلثوم اے علی پاک دیاں شہزادیاں نے حضرات زوکار جدوں اتنا وقت گزر گیا ایک دن حضرت مولا علی شیر خدا نے اپنے چھوٹے بھائی حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ جنہ دے بیٹے اور امام حسین دے بھائی مسلم بن عقیل کربلا وچ شہید ہوئے نے کوفے والیاں نے انہاں نوں شہید کیتا اے حضرت امام حسین دے چچا زاد بھائی سن حضرت مسلم بن عقیل مولا علی نے اپنے بھائی عقیل نوں بلایا تے مولا علی نے اپنا اظہار دل انہاں دے سامنے رکھیا کہ میں ہن نکاح کرنا چاہنا وا تاکہ میرے گھر دے وچ میریاں بچیاں جڑیاں نے انہاں دی دیکھ بھال دے واسطے کوئی وفادار عورت مینوں مل جائے عقیل تینوں اس واسطے بلایا کہ تو علم الانصاب دا ماہر ہے انصاب کہندے نے اے نسب دی جمع ہے یعنی تینوں لوکاں دے خانداناں دے بارے بڑا علم ہے کیڑا خاندان کس طرح دیاں عادتاں رکھن والا ہے لہٰذا تو میرے واسطے کوئی وفادار عورت تلاش کر حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے مولا علی دی بارگاہ عرض کیتی کہ اے میرے پیر اے میرے سرتاج دسو تانوں کس طرح دی عورت چاہیے آپ نے فرمایا وفادار ہوئے بہادر ہوئے باحیا ہوئے اور میرے پتراں نوں اپنا پتر سمجھ کے پالن والی ہوئے ایسی ماں چاہیے حضرت عقیل رضی اللہ تعالیٰ عنہ نے نظر دوڑائی آپ نے فرمایا حضرت علی پاک نو کہ توانو اگر ایسی عورت چاہی دیئے تے ایک قبیلہ ہے جنہوں قبیلہ ہے بنو کلاب کہندے نے اس کلاب قبیلے دے وچ ایک گھر ایسا ہے جس گھر وچ ایک لڑکی ہے جس لڑکی دا نام فاطمہ ہے او دا نام بھی فاطمہ ہے اور بڑی باحیا بڑی وفادار اور بڑی بہادر خاندان نہ تعلق رکھن والی میں چاہنا ماں وہ تواڈے واسطے بالکل ٹھیک رہے گی تواڈے بالکل کفر دے مطابق ہے حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ ٹھیک ہے ہن حضرت فاطمہ وال نکاح دا پیغام بھیجا گیا یہ وہ فاطمہ ہے جنہ دی کنیت مشہور ہے فاطمہ نا تو لوگ کم جاندے نے انہاں نوں ام البنین آکھیا جاندا ہے مولا علی دی دوسری بیوی حضرت ام البنین بنین دا مطلب ہے پتراں دی ماں اے انہاں نوں کنیت ملی اس نام تو مشہور ہو گئی اور آج بھی اس نام تو انہوں نے جانیا جاندہ ہے حضرت ام البنین رضی اللہ تعالی عنہ حضرت ام البنین دے نال جدو حضرت علی پاک دا نکاح ہویا نکاح کر کے آپ گھر لے کے آئے حضرت ام البنین رضی اللہ تعالی عنہ نے اوندے ہیں امام حسن حسین سیدہ زینب ام کلثوم علی دیاں شہزادیاں اور شہزادیاں نو سامنے بٹھایا اور بول کے کہن لگیاں کہ مینوں اپنی سوتیلی ماں نہ سمجھیا جے میں تواڈی سوتیلی ماں بن کے نہیں بلکہ تواڈی ماں سیدہ فاطمہ دی غلامہ بن کے آئی ہے
میں اس گھر دی نوکرانی بن کے آئی ہوں، لہذا میں خاتمہ ماں تواڈی اور خاتمہ دی طرح تواڈی خدمت کراں گی۔ حضرات زوکار پیار دا محبت دا اظہار مولا علی دی اولاد دے نال کردیاں نے، اور اپنی ماں حقیقی ماں دا پیار دیتا حضرت ام البنین نے مولا علی دے انہاں شہزادیاں نو۔ بڑی بہادر خاتون سی حضرت مولا علی نو، اللہ نے انہاں وچوں 4 پتر عطا کیتے نے۔ حضرت ام البنین وچوں 4 پتر، ایک پتر دا نام حضرت عباس ابن علی، عباس ابن علی، عباس علمدار انہاں دا بیٹا ہے۔ دوسرا پتر عبداللہ ابن علی، تیسرا جعفر ابن علی، چوتھا عثمان ابن علی، عثمان ابن علی۔ علی پاک نے اپنے پتر دا نام عثمان بھی رکھیا ہے، اور ہور بیویاں وچوں ابو بکر عمر نام دے بھی پتر نے مولا علی پاک دے۔ یہ چاروں پتر کربلا دے میدان وچ گئے اور شہید بھی ہوئے۔ آج اسی اسے واسطے میں پچھلے جمعے بھی آکھیا سی، حسین دی شہادت نو بیان کرن والے ہو، غازی عباس دی شہادت نو بیان کرن والے ہو، علی دے ایسے پتر عباس دے بھائی عثمان دا نام کیوں نہیں لیندے؟ عثمان ابن علی بھی کربلا وچ جا کے شہید ہوئے نے۔ میرے آقا علیہ السلام دے غلاموں، حضرت عباس رضی اللہ تعالی عنہ جدو آپ دی ولادت دا ویلا آیا، پہلے پتر دی ولادت دا ویلا، حضرت زوکار مولا علی اپنے گھر وچ آئے، حضرت ام البنین رضی اللہ تعالی عنہ نے لال حضرت مولا علی دی گودی وچ رکھ دیتا۔ مولا علی نے جدو پتر دے چہرے نو ویکھیا تے چند نالوں سونا پتر، چند نالوں بھی سونا پتر۔ حضرت زوکار مولا علی نے اپنے پتر دا بوسا لے آئے، مولا علی نے آپ اپنے پتر نو گردی عطا فرمائیے۔ حضرت زوکار مولا علی نے فرمایا، میں اسے اپنے پتر دا نام عباس رکھے آئے، عباس رکھیا۔ عباس کنو کہندے نے دا مطلب بھی سن لو۔ عباس دا مطلب ہے لغت دے اعتبار نہ جڑا ہے دا معنی ہے بپھریا ہویا شیر، او شیر جڑا پلٹ پلٹ کے حملہ کردا ہے۔ آسان الفاظ وچ کہاں ببر شیر۔ عباس پلٹ پلٹ کے دشمن تے وار کرن والا، جس شیر نو ویکھ کے جنگل دے سارے شیر دوڑ جاندے۔ اے عباس نام رکھیا بہادری والا نام، نام تے پتہ لگدا ہے عباس کیڑا بہادر ہے۔ حضرت زوکار مولا علی ہن صبح بھی ہوندے شام بھی ہوندے حضرت عباس دے بوسے لیندے پیار کردے نے۔ حضرت زوکار توجہ کرو، ایک دن مولا علی اپنے گھر وچ آئے، اپنے پتراں نال پیار کرن والے ہو، اپنے نکے نکے بچیاں نو سینے دے نال لا کے اپنے سینے دے وچ ٹھنڈ پان والے ہو۔ جدوں مولا علی نے آ کے اپنے پتر نو اٹھایا ہے، مولا علی نے اپنے پتر دی قمیض نو انج باواں تو اوتے کیتا ہے، آستین نو اوتے کر کے مولا علی عباس دے بازواں تے بوسے لاندے نے، نالے مولا علی دی اکھاں وچ اتھرو آ گئے، نالے عباس دے نکے جے بازواں نو چومدے نے، نالے روندے نے۔ حضرت ام البنین نے عرض کیتی، مولا علی نالے پتر دیاں باواں نو پہ چومدے نالے روندے، مولا علی وجہ کی ہے؟ حضرت مولا علی شیر خدا نے فرمایا، اے خبر تے بڑی دکھی ہے، لیکن اگر تو دکھی نہ ہوئے تو تینوں خبر دینا چاہنا وا، اے میرا پتر عباس جدو کربلا دا میدان ہونا ہے، میرے ایسے پتر عباس نے اپنے ویر حسین کو اپنے ادے میں بازو قلم کروا دے۔ آکھیا میں آج خبر دے کے جا رہا، میں اس واسطے بازو ننے پہ چومنا، عباس نے بازو قلم کروا دینے۔ کربلا دے میدان وچ نے اپنے وین تو جار قربان کرنی ہے۔ میرے آقا علیہ السلام دے غلاموں، حضرت مولا علی نے حضرت غازی عباس نو امام حسین دی چولی وچ لیا کے رکھیا تے امام حسین غازی عباس نال پیار کردے نے، تے مولا علی فرماندے نے، حسین عباس تیرا ویر ہی نہیں، عباس تیرا ویر بھی ہے، تیرا مرید بھی ہے۔ عباس تیرا ویر بھی ہے، تیرا مرید بھی ہے۔ وہ عباس
جدنا حسین جان تو بھی ود کے پیار کردا سی کربلا دا جدو میدان آیا حضرت ذوالفقار غازی عباس امام حسین دے بالکل نال نال ماں دوواں دی ہو رہے امام حسین دی ماں دا نام سیدہ زہرا پاک عباس دی ماں دا نام ام البنین ہے لیکن باپ تے مولا علی ہے علی دا خون دوواں دیاں رگاں وچ دوڑدا ہے اس واسطے اسی ونڈ نہیں کردے جویں حسین دی شان بیان کردے ہو انہاں نو سیدہ زہرا پاک دی وجہ تو شان وکھری اللہ عطا کیتی لیکن جویں او اہل بیت وچ شامل نے علی دا پتر عباس بھی اہل بیت وچ شامل ہے کیونکہ اے بھی علی دا پتر ہے حضرت عباس ویر دے نال نال اور کربلا دے میدان وچ جڑا جھنڈا اپنی فوج دا سی اے حضرت حسین نے غازی عباس نو پھڑایا سی کیونکہ جنگاں دے وچ جھنڈا اونوں پھڑایا جاندا سی علم اونوں پھڑایا جاندا سی جڑا سب تو بہادر بندہ جنگ وچ ہوندا سی جیڑا علم نو تھلے نہ ڈگن دیوے کیونکہ جس جنگ دے وچوں جھنڈا تھلے ڈگ جاندا سی سمجھا جاندا سی کہ اے جنگ ہار چکے نے امام حسین رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کربلا دے میدان وچ اگر 22,000 دی فوج دے سامنے کوئی جھنڈے نو تھام سکدا ہے میرا ویر عباس ہے کیونکہ ویر عباس دی تربیت مولا علی نے آپ کیتی ہے مولا علی نے آپ انہاں نو گر سکھائے کشتی دے گر سکھائے تیر چلان دے گر سکھائے نیزہ چلان دے گر سکھائے گھوڑا دوڑان دے علی نے آپ گر سکھائے اور علی کون ہے علی کون ہے لا فتح الا علی لا سیف الا ذوالفقار او علی شان والا حضرت مولا علی نے تربیت کی سی غازی عباس دی مولا علی حضرت عباس دے باپ بھی لگ دے نے استاد بھی لگ دے نے بہادری دے استاد لگ دے حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ میں چلم ہے جنیاں لاشاں غازی عباس تو پہلے جتنے بھی صحابہ شہید ہوئے صحابہ دیاں اولاداں شہید ہوئیاں کربلا دے میدان وچ اس ساریاں لاشاں جڑیاں چکیاں گئیاں امام حسین دے نال جڑا لاشاں چکن واسطے جاندا سی او میرے حسین دا ویر عباس ہے جدے نال جا کے حسین لاشاں اٹھاندے سن جدوں بھی او یزیدی لشکر پاک بیبیاں دے خیمے والا ہون دی کوشش کر دے سن ایک کوئی علی دا شیر پتر سامنے ہوندا سی جدا نام عباس ہے عباس تلوار لہراندا سی ہزاراں فوجیاں دیاں دوڑاں لگ جاندیاں سی خیمے والیاں نو اینا اعتماد سی حسین نو اپنے ویر تے اینا مان سی کہ جنی دیر تک میرا ویر عباس میرے نال ہے ساڈے خیمیاں دے کوئی قریب بھی نہیں آ سکدا کیونکہ ویر عباس اگے نہیں ہون دے گا ویر عباس نے غازی عباس نے پورے کربلا دے میدان وچ ایک کمان سنبھالی ہوئی سی اور یزیدی لشکراں دے اوتے عباس دا خوف تاری سی جدو ایک ایک کر کے سارے شہید ہو گئے غازی عباس دی باری آئی غازی عباس آپ حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے کول آ گئے اور غازی عباس نے آ کے حضرت امام حسین دی بارگاہ وچ ہاتھ جوڑے تے غازی عباس بول کے کہن لگے حضرت امام حسین نو منو بھی اجازت دیو حضرت امام حسین نے جدو غازی عباس دے لباں وچوں جملے سنے تے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی روح تڑپ گئی اکھاں وچ ہنجو جاری ہو گئے آکھیا ویر عباس تینوں میں نہیں جان دینا ویر عباس اگر تو چلا گیا اگے تے تو میرے نہ جا کے لاشاں اٹھاندا رہا ہے تے ویر عباس تیرا لاشا میرے کو نہیں چکیا جائے گا تیرا لاشا میں ویر دا تیرے ورگے جوان ویر دا لاشا میں کنے اٹھاواں گا اس واسطے میں تینوں اجازت نہیں دے سکدا بار بار غازی عباس اجازت لین ہوندے نے لیکن حسین دا حوصلہ نہیں پیندا کہ ایڈے جوان ویر نو میں اپنے ہتھاں نال ٹوراں آکھیا میں تینوں کیویں سوار کراں اس سواری دے اوتے جتھوں مینوں پتہ کہ ایک واری تو گیا تے واپس نہیں ہونا حضرت ذوالفقار غازی عباس رضی اللہ تعالیٰ عنہ روندے واپس جاندے نے حضرت سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول بچے آ گئے آ کے کہن لگے کہ سانو پیاس لگی ہے ابو جان نو آکھو امام حسین نو آکھو تھوڑا جا پانی پلا دیو 3 دن دے اس دریائے سید ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دتیاں اونا غازیاں شیر جوانا ایسا ہے کوئی گھرانہ جہو جا مصطفیٰ دا گھرانہ سی بچے 3 دن دے پیاس نہ تڑپ رہے اوے آج کسے دے
پتر نو بچے نو بھوک لگ جائے حضرات زوکار گھر دے وچ دودھ موجود ہوندا ہے پانی موجود ہوندا ہے لیکن بچہ تھوڑی جی آواز نہ رو پوے نا تے ماں باپ دی روح تڑپ جاندی ہے ماں تڑپ جاندی ہے پتر روندیاں نہیں ویکھیا جاندا جلدی جلدی لیا کے اودے منہ وچ دودھ دا فیڈر دے دیندے نے اودے منہ وچ پانی دے دیندے نے کہ پتر چپ کر جائے اج پتر تھوڑا جا بیمار ہو جائے نا تے اج ماں باپ نو تکلیف ہوندی ہے اینی تکلیف کہ اپنی نیندر اٹھ جاندی ہے پتر بیمار ہو جائے تے موت دے ڈر تو باپ دعا کردا ہے یا اللہ مینوں مار دیویں لیکن میری زندگی میرے پتر نو لا دے ماں دعا کردی ہے کہ میری اولاد بچ جائے تے میری جان چلی جائے اج تانوں تے مینوں اپنی اولاد نال اتنا پیار ہے تے جڑے آل رسول ہون جنہاں دا علی اصغر ورگا پتر ہوے حضرات ذوالفقار علی اکبر ورگا پتر ہوے اونوں محمد ورگے 10-11 سال دے بھانجے امام حسین دے سیدہ زینب دے شہزادے انہاں دے اوتے کیسی او قیامت خیز منظر ہوے گا 3 دن دے پیاسے نے تے پانی بچیاں نے آکھیا کہ اسی پانی سانو لیا دیو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہزادی سیدہ سکینہ نے فرمایا میرے ابو نو پریشان نہ کریا جے میرا ابو سویر دیاں لاشاں چوک چوک کے تھکے آئے میرے باپ حسین نو نہ آکھیو کہ پانی لیا کے دے جدو بچہ نے اصرار کیتا تے انہاں آکھیا چلو میں تواڈی سفارش اپنے چاچو عباس دے کے کرنی ہے میرا چاچو عباس میری نہیں موڑے گا چاچو عباس پانی لیا کے دے گا حضرت عباس نو سقائے اہل بیت کا لقب ملیا ہے سقا دا مطلب ہے پلانا ساکی پانی پلان والے نو کہندے نے یعنی 3 محرم والے دن پانی بند ہویا 3 محرم والے دن انہاں تے پیرے لگا دیتے گئے نہر فرات تے اور حضرت غازی عباس نے یزیدی فوجاں دے لشکراں نو توڑ کے انہاں دیاں صفاں وچ گھس کے 3 محرم تو 7 محرم تک پانی انہاں دیاں صفاں نو چیر کے لیا کے دیتا ہے اور 8 محرم نو انہاں سخت پیرے لگا دیتے اور پانی بند کر دیتا شہادتاں جدو شروع ہوئیاں غازی عباس دے کول سیدہ سکینہ آ گئیاں آکھن لگیاں چاچو عباس اے علی اصغر بھی پیاس نہ پیا تڑپ دے اے بچے پیاس نہ پے تڑپ دے نے تسی جا کے پانی نہیں لائے ہوندے حضرت عباس نے آکھیا میں تے جان واسطے تیار ہاں تیرے بابا حسین مینوں اجازت نہیں دے رہے نوجوانوں درد دل رکھن والےو غازی عباس رضی اللہ تعالی عنہ دے نال سیدہ سکینہ امام حسین دی بارگاہ وچ آئیاں اپنی شہزادی دے چہرے ول جدو امام حسین نے ویکھیا تے بڑا پیار سی سیدہ سکینہ نال سیدہ سکینہ نے ہاتھ جوڑے عرض کیتی بابا جان ننھا اصغر ہے ننھے انہوں محمد نے انہاں دا کی قصور ہے بابا جان او پیاس نو کیویں برداشت کرن گے انہاں واسطے چاچو عباس نو اجازت دے دیو کہ پانی لائے ہون لیکن میرے آقا حسین نے آکھیا میں اجازت نہیں دے سکدا عباس تینوں میں نہیں بھیج سکدا تینوں بھیجن دا حوصلہ نہیں پیندا حضرت عباس ایڈے جوان سن روایتاں وچ ہوندا ہے کہ آپ دا قد اتنا زیادہ سی عباس دا کہ گھوڑے ہوتے بہندے سن تے قدم زمین دے لاگے آ جاندے سن اتنا جوان قد غازی عباس دا سی علی دے شیر پتر دا حضرات ذوالفقار وفادا او مثال قائم کرن والا عباس حضرت عباس نے ہاتھ جوڑے میرے آقا حسین دے سامنے حضرات ذوالفقار غازی عباس نے عرض کیتی ویر حسین میں تانوں صرف اپنا ویر نہیں مندا میں تہاڈا غلام میں تے تہاڈی غلامی وچ رہنا چاہنا دنیا وچ بھی تے آخرت وچ بھی تہاڈا غلام بن کے جینا چاہنا وا حضرات ذوالفقار کہندے نے مینوں میری ماں ام البنین نے تربیت کیتی ہے کہ حسین نو کبھی اپنا ویر نہ سمجھی حسین نو اپنا پیر سمجھنا ہمیشہ حسین دا غلام بن کے رہنا یا حسین مینوں بھی اج اجازت دے دیو جدوں قیامت والا دن ہونا ہے قاسم نے بھی اپنی قربانی پیش کر دینی ہے علی اکبر نے بھی قربانی پیش کر دینی ہے اور ورگے جوانوں نے بھی قربانی پیش کرنی ہے حبیب ابن مظاہر ورگے شاہ سوارا نے بھی اپنی قربانیاں پیش کر دینی ہے لیکن جدوں میری واری ہونی ہے میں اپنے نانا جان دا سامنا کنج کراں گا کہ نانا جان سارے شہید ہو گئے لیکن میں اپنی جان بچان واسطے نہ جا سکیا حضرات ذوالفقار غازی عباس نے ہاتھ جوڑے عرض کیتی ویرا
میرے آقا حسین دیکھو سکینہ بھی ہاتھ پہ جوڑ دیے ننے ننے بچیاں والے دیکھو میں انہاں واسطے ہنے پانی لے کے آ جاواں گا میرے آقا حسین نے رو کے ویر عباس نو سینے دے نال لایا ویر دا مٹھا چومیا اوے پراواں والے جدو کسے دا پرا بیرون ملک جاتا ہے او جڑے پراواں نال پیار کردے نے سوچو انہاں دا کی عالم بندا ہے جدو کسے دا ویر دنیا تو چلا جائے تے ویر کہندے نے ساڈا لک ٹوٹ گیا اج ساڈیاں باواں ساڈے جسم نال جدا ہو گئیاں نے حضرت امام حسین نے ویر عباس نو سینے نال لایا ہے ویر عباس تے پشانی نو بوسا دیتا ہے حضرت ذوالفقار ویر عباس تے ہاتھ دے وچ ذوالفقار حیدری دتی ہے حضرت ذوالفقار دعا دے کے تیرے جب غازی عباس نے آخری سلام خانہ وچ پیش کیتا او خانے وچ کہرام مچ گیا او پاک بیبیاں نو پتہ لگ گیا کہ او عباس جڑا ساڈے خانے دا محافظ ہے اے عباس چلا گیا انہیں موڑے واپس نہیں ہونا حضرت ذوالفقار ساری پاک بیبیاں دی آنکھاں وچ اتھرو آ گئے سیدہ سکینہ دے ہاتھ وچ حضرت عباس نے ایک پیالہ پیش کیتا ہے حضرت ذوالفقار حضرت عباس کہنے لگے اے میری دھی سکینہ اس خانے دے دروازے وچ پیالہ لے کے کھڑی رہی انہیں تیرا چاچو عباس تیرے واسطے پانی لے کے آئے گا حضرت سکینہ نے عرض کی چاچو پکا وعدہ پیا کرنا ہے غازی عباس دیا چیخاں نکل گیا اکھاں وچ اتھرو آ گئے اپنی دھی نو سینے نال لایا غازی عباس نے بول کے فرمایا اے میری بیٹی سکینہ تیرا چاچا عباس بچپن دا وعدہ نو پورا کرنے والا ہے اے وعدہ نو وفا کرنے والا ہے تیرا چاچا وعدہ کردا ہے پانی ضرور لے کے آئے گا اگر پانی نہیں لے کے آئے گا تیرا چاچا بھی واپس نہیں آئے گا یا حسین حضرات ذوالفقار درد دل رکھ کے سنو تے صحیح کیسا منظر ہوئے گا اہل بیت اطہار دے ناپاک پھلاں دے ہوتے حضرت غازی عباس رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے کہ اگر پانی نہ لے کے آئے تو میں بھی نہیں آواں گا حضرت سکینہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال وعدہ کیتا غازی عباس اور میدان کربلا ول آئے اون والیاں نو یزیدیاں نو انج پہ دس دے جویں اج علی میدان وچ آیا ہے او للکار لے کے او ذوالفقار حیدری لے کے او جذبہ لے کے حضرات ذوالفقار غازی عباس جو میدان کربلا وچ آئے تے جدھر جاندے نے یزیدیاں دیاں دوڑاں لگ جاندیاں نے کہندے نے عباس نو پانی نہیں لین دینا غازی عباس نے انہاں یزیدیاں دیاں صفاں نو توڑیا انہاں نو گاجر مولی دے وانگو کٹیا اور انہاں نو واصل جہنم کردے جا رہے جدھر غازی عباس دا گھوڑا جاندا ہے سواری جاندی ہے ادھر یزیدی رستہ چھڑ دے جاندے نے عباس دا سامنا کوئی نہیں کر سکدا حضرات ذوالفقار غازی عباس نہر فرات اتے آئے مشکیزہ اپنے کندھے دے اوتے لٹکایا جدے وچ پانی لے کے سکینہ واسطے تے پیاسیاں واسطے جانا ہے غازی عباس جدو نہر فرات دے اوتے آئے میرے آقا علیہ السلام دی اہل بیت نہ پیار کرن والیو غازی عباس نے اپنے گھوڑے نو جدو لیا کے دریا دے اوتے کھلاریا او گھوڑا بھی 3 دن دا پیاسا اور ویکھو انہاں جانوراں کنج دی وفا کیتی ہے حضرت ذوالفقار غازی عباس نے گھوڑے نو ایڑی ماری کہ تو تے جانور 3 دن دا پیاسا پانی پی لے حضرت ذوالفقار اس گھوڑے نے بھی اللہ دی بارگاہ وچ عرض کیتی ہوے گی کہ مولا اگر اجازت دے اگر بولن دی طاقت دے میں تیرے نبی دے دوترے دلال گل کر لوا حضرت ذوالفقار گھوڑے نے بھی حضرت عباس دی بارگاہ وچ عرض کیتی ہوے گی اے عباس میں غدار نہیں میں اہل بیت دا وفادار جتھے علی اصغر پیاسا ہے
جتھے اور محمد پیاسے نے جتھے سیدہ سکینہ تے سیدہ زینب ورگیاں پاک بیبیاں پیاسیاں نے اور میں پانی کیوں پی سکنا وا اس کوڑے جانور نے بھی پانی میں منہ نہیں لایا حضرت عباس نے چلو وچ پانی لے آئے اپنے لبوں کے قریب لے کے آئے سیدہ سکینہ دی صورت نظر آ گئی علی اصغر کا چہرہ نظر آ گیا غازی عباس نے پانی ریت ڈول دیتا اور واہ عباس تیری وفاداری پہ صدقے جائیے تیری وفاداری تو قربان جائیے پانی دے کول پڑ کے بھی عباس نے پانی نو منہ نہیں لایا حضرات زوکار غازی عباس نے مشکیزہ پڑھیا غازی عباس اپنے کندھے تے لٹکا کے اس مشکیزے نو اپنے خاکے والے موڑ لیا اپنے گھوڑے نو خانے والے موڑ آئے اور مسلمان ایک لعین بول کے کہنے لگا اے پانی خانے تک نہیں پڑنا چاہیے ایک مردود نے تلوار دا وار کیتا ہے جس مشکیزے جس کندھے دے اوپر غازی عباس نے مشکیزے نو لٹکایا ہے اور بازو قلم ہو گیا حضرت عباس نے جلدی جلدی کر کے مشکیزہ دوسرے کندھے تے پا لیا ہے دوجے مردود نے وار کیتا ہے غازی عباس کا دوسرا بازو بھی قلم ہو گیا جلدی جلدی کر کے مشکیزے نو دندا وچ لا لیا اے پانی میں سکینہ تک پہنچا دونوں بازو قلم ہو گئے حضرات زوکار علی دا شیر پتر کوڑے دے تے سوار ہوندا آ رہا ہے ایک مردود نے مشک نو نیزا ماریا او سارا مشکیزہ ٹوٹ گیا او پانی جڑا علی اصغر دے لباں کولے ہونا سی جڑا سیدہ سکینہ دے لباں کولے ہونا سی او پانی کربے دی ریت تے مل گیا حضرات زوکار او پانی کرتا پانی جڑا ریت تے مل گیا حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے تیرہ دی برسات 360 تیر غازی عباس دے بدن تے لگے نے جسم دے وچ کوئی جگہ خالی نہیں جڑی غازی عباس دی تیرہ تو خالی ہوئے حضرات زوکار غازی عباس نے اس ویلے حضرت امام حسین نے آواز ماری یا اخی ادرکنی حسین ویرا میری مدد کری حضرات زوکار جدو حضرت امام حسین نے غازی عباس دی آواز نو سنیا اس دردناک آواز نو سنیا ہے حضرت امام حسین نے لک دے تے ہاتھ رکھیا ہے تے بول کے کہن لگے اور جا ویر عباس اج حسین دا لک ٹوٹ گیا حضرت زوکار کہنے لگے ویر عباس حسین دا لک توڑ دیتا ہے حضرت امام حسین جلدی جلدی میدان کربلا وچ آئے حضرت زوکار ایک بازو پھڑیا اگے آئے تو عباس کا دوسرا بازو ہے حضرت امام حسین دے دوویں بازو سینے والے لال حضرت عباس دے بازو نو بوسا دیتا ہے حضرت زوکار ویر نو ہتھاں تے اٹھائے اکو اک شیر علی دا تے دشمن سجے کھبے اکو اک شیر علی دا تے دشمن سجے کھبے 360 جاتیر بدن بچ غازی عباس نوجے خیمے وچ بولی زینب تے ویر عباس نسبے بڑا بابل جایا اسی
وچ حضرات زیوکار حضرات زیوکار خدا دی عزت دی قسم واقعہ کربلا اتنا دردناک ہے کہ ہمت ہی نہیں کہ کوئی انسان اس نو بیان کر سکے اور جنہ دی آنکھاں وچ ہنجو آئے جنہ رون ورگیاں صورتاں بنائیاں اے محبت اہل بیت دا ثبوت ہے اظہار ہے کہ سونیا تیری آل دے تے ہون والے ظلم نو اج بھی اسی بھلے نہیں تیرے دوترے نے جو قربانیاں پیش کر کے دین نو بچایا سونیا اسی اونا قربانیاں نو بھلے نہیں آج بھی اتھے رتیاں دی مسجد وچ بے کے اے جمعے دے مبارک دن دے اندر اسی تیری اولاد نو خراج عقیدت پیش پہ کرنے ہیں اونا قربانیاں نو سلام پیش پہ کرنے ہیں حضرات زیوکار میرے آقا دے غلاموں ایک قربانیاں ایڈیاں وڈیاں پیش کیتیاں نے حضرات زیوکار کس واسطے کہ نانے دا دین بچ جائے تے اس دین اس دین دی کدی کنڈ نہ لگن دے آجے حسین نہ اگر پیار کر دے ہو تے نماز واسطے حسین دین بچایا تے حسینی پکے تاں بننا ہے جے 5 ویلے دے نمازی بن جائیے پکے حسینی ایسا تاں ہی بننا ہے کہ حسین آخر ویلے تک قرآن پڑھیا تے سر کٹا کے نیزے تے بھی سنایا ہے تے پکے حسینی تاں یہاں جے قرآن اسی بھی روزانہ پڑھیے حضرات پاک بیبیاں نے اپنا سب کچھ قربان کیتا نہ سجدہ چھڑیا نہ پردہ چھڑے ہیں وہ نہ پاک بیبیاں نہ وویلا کیتا نہ نوحہ کیتا نہ وال کھولے نے تے قیامت تک دیاں ساڑیاں بیویاں نو بہناں نو بیٹیاں نو ماما نو درس دیتا ہے مسلمانہ دیاں عورتاں نو درس دیتا ہے کہ سب کچھ بھی توڑا دنیا تو لٹیا جائے قربان ہو جائے کدی بھی حیا نو نہ چھڑیا جائے کدی سجدہ نہ چھڑیا جائے پھر بھی اللہ دا شکر ادا کریا جائے طاقت ہوندیاں انہاں زور نہیں لایا او بیٹھے من رضائی دنیا اتنا پیاسے تر گئے وہ دین دنی دے شاہی آخری بری میرا دل کردہ ہے وقت پورا ہو گیا ہے لیکن چونکہ آج 10 محرم ہے آج دا دن بھی اسی حسین دا ذکر تے سلام پیش نہیں کرنا تے کرنا کدوں تے میرا دل کردہ ہے جنہیں تسی آئے ہو دور و نزدیک تو آئے ہو سارے ایک باری اپنے ہتھاں نو لہرا کے تے حسین دے گھرانے نو سلام پیش کر لئیے مل کے سلام کرنا ہے کلمے بے وارثانو کلمے بے وارثانو ساڈا سلام ہولے کلمے بے وارثانو ساڈا سلام ہولے جنت مالکانو ساڈا سلام ہوئے جنت دے مالکانو ساڈا سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین بھئی اندر والے بھی تے باہر والے بھی کوئی دیکھنا دیکھے حسین دا نانا آج پہ دیکھنا محبت اہل بیت کا ثبوت دے لو ہاتھ بھی نہ اٹھائے تو پھر کتنے اٹھانے تو یار میرے واسطے نہیں حسین کی سلامی پیش کرو سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین گوج پا دیو سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین کلمے بے وارثانو ساڈا سلام ہوے کلمے بے وارثانو ساڈا سلام ہوے جنت دے مالکانو ساڈا
است حسین بادشاہ است حسین دین است حسین دین پناہ است حسین سرداد نداد دست سر دست یزید حقا کے بنا لا الہ است حسین کلمے وارثان سادہ سلام ہوے جنت تے مالکان سادہ امت نو وسا چھڈیا امت دے امیراں نے امت نو وسا چھڈیا امت دے امیراں نے اسلام بچا چھڈیا زینب دے ویراں نے کلمے دے وارثاں نے سادہ سلام ہوے جنت دے مالکان سادہ اور غازی نو ویکھیا تے نہر فرات بولی بڑا بڑا شعر ہے تے ہاتھ لہرا کے غازی عباس کو خراج عقیدت پیش کرے آجے غازی نو ویکھیا تے نہر فرات بولی تمتے پیاسیاں میں سادہ سلام ہوے تمتے پیاسیاں میں سادہ حضرات زیوکار میں اپنے آقا کی بارگاہ وچ عرض کرنا چاہنا وا سنیا اب ایک رتنا مہاجرہ وچ رہ کے تیرے تے تیری آل دے غلام نے جڑے تیری آل نو پلے نہیں اج بھی حسین دی غلامی دا اظہار پہ کر دے نے تے 1500 سال گزر چلے نے او جڑیاں قربانیاں تیرے پوتریاں نے اس کربلا دے میدان وچ جتیاں نے اج بھی انہاں نوں سلامی پیش کے پہ کرنے آ تے ہر بول کے پہ کرنے آ کلمے دے وارثان سادہ ہوے جنت دے مالکان سادہ رب کائنات دی بارگاہ دعا ہے اللہ تعالیٰ شہداء کربلا دے درجہ نو بلند فرمائے جنہ نے آنسو بہائے جنہ نے مل کے پڑھیا ہاتھ لہرائے نے اللہ کرے نہ زبانہ نو کدی فالج نہ ہوئے انہ ہتھاں نو تے جسماں نو کدی فالج نہ ہوئے اور اللہ اسی طرح اہل بیت دی غلامی وچ سانو مرنا بھی نصیب فرمائے تے جینا بھی نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.